جدا کلمہ پڑھنا چاہیے وہ دی گل بھی مننی چاہیے. اساں شادیاں تے خوشیاں تے غمیاں تے پتہ کیا دیں سائیں یہ نہ کروں تاں نک نہیں رہندا اے رہندا پھر بھی نہیں. 1000 دیگ پکا چھوڑو کھا پی کے پتہ کیا دن جا رہا دیگاں تے بڑیاں پکائیاں نے نمک تیز ہو گیا سارا بیڑا غرق. تو راضی کر اللہ نو تو راضی کرو دے رسول نو. ہر کسے مرنا ہے ہر کسے. اور دیکھو نا جوان بابے بوڑھے بچے جوان پے نے 4 پائی تھے موت نے آ کے پنجا فٹ کیتا ہاتھ موجود نے حرکت کوئی نہیں پیر موجود نے حرکت کوئی نہیں اکھاں موجود نے کھلیاں ہوئیاں نے. اللہ فرماند نے جگ والے ہو ہن تک سکھی بند کیتیاں نے اج کھل گئیاں نے اج سب کچھ ویکھ جڑا کردا رہنا ہے لیکن پانی موجود ہے پی نہیں سکدا کھانا موجود ہے کھا نہیں سکدا. جدوں فرشتہ دی روح کڈدا ایتھے آ کے اٹکا کراندے نے سائیڈ تے ہو ذرا مینوں اے دے نال گل کر لین دے. فلولا اذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون. اللہ فرماتا ہے ابھی ہن صد تھوڑا جا مسئلہ بندا سی ایم پی اے صاحب آ گئے ایم این اے آ گیا وزیر آ گئے چودھری آ گئے تم چھڑا لیا. آج بلا سماسیاں نو اس مصیبت تو تنو نجات دلان اسانے جی گھنگرو لگا پیا سکرات لگی پئی ہے نک ٹیڑا ہوئی جاندا ہے چہرے دا رنگ تبدیل ہو رہا ہے. جوان بیوی کولو گزری کہندی ہے میرے سر دے تاج میں کدے حوالے ہوواں گی. جدوں کوئی عورت بیوہ ہو جاندی ہے او مہندی لاوے تاں لوکی شک کر دے میں کپڑے استری کر کے پا لوے تاں لوکی شک کر دے میں خوشبودار تیل لا لوے تاں لوکی شک کر دے میں غسل کرے تے لوگ جناب جدوں زلفاں چھڑاوے لوکی شک کر دے میں سساں وی تانے مار دیاں نے. اے اللہ کرے کسی تے ہو جے حالات پیدا نہ ہون. میرا سہاگ اجڑ گیا ہے مینوں کدے حوالے کر کے چلے ہیں. ننے تے معصوم بچے آ کے 4 پائی نو پکڑ لیندے نے ابو جی سانو بازار وچوں چیز کون لے آ کے دے گا سانو کپڑے کون لے آ کے دے گا. اتنا بے بس ہو گیا ہے کہ اپنے پتر دے سر تے ہاتھ بھی نہیں رکھ سکدا اپنی روندی بیوی دے ہنجو بھی پیشاب نہیں کر سکدا اپنے بوڑھے باپ نو تسلی نہیں دے سکدا اپنی بوڑھی اما نو چپ نہیں کرا سکدا. جنہ گھراں وچ ماں نہیں ہوندی انہاں دے ویڑے چھاں نہیں ہوندی. پتر باویں جان بھی منگن ماواں کولو نہ نہیں ہوندی. ہائے سکرات لگی ہوئی اسا پتہ نہیں کیڑے کیتی کو پھدیا کیتیاں نو نہیں ہر کسے تے ویلا آنا. اچانک ہچکی لئی روح پرواز کر گئی ڈاکٹر دیاں دوائیاں بھی جواب دے گئیاں طبیباں دیاں دوائیاں بھی جواب دے گئیاں. جلدی جلدی جڑے تیرے نال گلاں کردے تھک دے نہیں سی دوڑ کے گئے انہاں رومال چکیا تے تیرا منہ بند کر دیتا. منہ بند دیو بھائی پیران نال چل کے جان والے اج تیرے انگوٹھے بننے جا رہے نے تیریاں اکھاں دے اتے ویکھ ویکھ کے ٹھرن والے اج تیریاں اکھاں تے انگوٹھے دے کے خود اکھاں بند کر رہیاں نے. منہ بھی بند کر دیتا گیا اکھاں بھی بند کر دتیاں گئیاں انگوٹھے بھی بند دیتے گئے ہاتھ بھی سیدھے کر دیتے گئے. ہن جناب کفن واسطے تیاری کرو کپڑا کفن دا تیار ہو کے آن لگ پیا. اچھا کوئی 5000
والا سوٹ لے کے آنا، کوئی 10,000 والا سوٹ لے کے آنا، نا نا نا، جڑا سب تو زیادہ سستا کپڑا ہے لٹھا لے آؤ بھائی، آج نہیں پانی کیمرے دے بوسکی وغیرہ، لٹھا لے کے آؤ، چھڑو کاٹن کوٹن، چار پائی تو چکیا، پھٹے تے لٹایا، پانی گرم کیتا، کوئی تتا پانی سٹے تا بھی نہیں بولدا، کوئی ٹھنڈا پانی سٹے تا بھی نہیں بولدا، اور میاں مینوں سردی پہ لگ دیجے، مینوں گرمی پہ لگ دیجے، ہن غسل دین والا غسل دے چکے ہے، کفن پہنان والے نے کفن پہنا دیتا ہے، اللہ اکبر کبیرہ، اور کیڑی گل تے ناز کرنا ہے، کس گل تے آکڑنا ہے، اللہ پاک فرماندے نے مال تے ناز نہ کریں، میں در در دا فقیر بنا دیواں گا، اپنی جوانی تے ناز نہ کریں، میں جوانی تے جنازہ اٹھا سکنا، اپنے جاہو جلال تے ناز نہ کرے، تیرے تو بڑے بڑے وزیر تے مشیر تے مالدار تے تونگر قبرہ وچ چلے گئے نے، تیرے تو وڈے وڈے سکندر اعظم قبرہ وچ چلے گئے نے، اجڑ گیا وہ باغ جس کے ہزاروں مالی تھے، گیا جب دنیا سے سکندر تو دونوں ہاتھ خالی تھے، میرے معزز سامعین آئے تھے ہم سیر کو سیر گلشن کر چلے، سنبھالو مالی باغ اپنا ہم مسافر کر چلے، باپ ہوتے بے ہوش ہو کے پہ ماں نو دورے تے غش پہ رہے نے، بیوی سخت وچ آ گئی ہے، معصوم بچے رو رہے نے، یتیم ہو گئے نے، لیکن ہمت ختم ہو گئی، روح پرواز کر گئی، چار پائی تے لٹایا، جنازے دا اعلان ہو گیا، لوکی آ رہے نے، جڑے ساری ساری رات تیریاں محفلاں وچ بیٹھ کے فخر کر دے سن، ہر 2 منٹ بعد گھڑی تے ویکھ دین، یار جلدی کرو، کام بھی کرنے ہور بھی جلدی کرو، چکو، آج 1 منٹ بھی گھر رکھنے واسطے تیار نہیں، جنہ واسطے تو زندگی جی پاپ کمائے، گناہ کیتے، رشوتاں لیاں، سوداں لیاں، آج اس تیری کوٹھی 1 منٹ واسطے بھی رکھنے لئی تیار نہیں، کڈو باہر لے جاؤ، 4 بندے چاہ لیا، تے کئی بد نصیبے ہو جائے ہوندے جنہاں دے جنازے سارے ان پڑھ تے جاہل، انہوں نے جنازہ بھی نہیں آندا، کیونکہ یاریاں ایسے لوگاں نال لائیاں، تے کئی اتنے خوش نصیب، شیخ الحدیث جنازہ پڑھا رہے، پچھوں جتنے کھلوتے نے سارے قاری عالم، ایماندار نہ دسنا کہ کم کس آنا ہے، ڈاکٹر نے آنا ہے، انجینئر نے آنا ہے، سائنسدان نے آنا ہے، یا قرآن والے نے آنا ہے؟ بولو بولو بھائی، جی بچے نو قرآن پڑھائیں گا تو قبر کو تیرے واسطے انتظام ہوئے گا، جنازہ ہو گیا، ہن کئیاں جدو وچ دعا نہیں منگی رولا پا لیا، وچ آندی نہیں، اچھا جی ہوں ہاتھ چاہے دعا منگو پہ، اللہ دے نبی دی دسی ہوئی دعا تے تینوں یقین کوئی نہیں، چلو جی جناب ہو گئی، یہ علماء نے پوچھنا ہو گئی کہ نہیں، دعا وہ ہوئے جڑی وچ ہوئی، یہ باقی مولوی صاحب را بنائیے، میں کہ حضور دیاں ہر دعاواں عربی چ موجود نے، اگر جڑی حضور جنازت بعد دعا چاہ کے دعا منگیے وہ دکھاؤ وہ دی عربی کی، ایک میں نے کہنے لگا دعا مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے، تو میں کہ مغز باہر ہوندا ہے کہ وچ، چکیا جنازہ لے کے چل پے، اللہ ہن قبر تیار ہو گئی، وچ کوئی ریشمی کپڑا نہیں، وچ کوئی گدا تے قلین نہیں، وچ کوئی ایئر کنڈیشن تے اے سی نہیں، وچ کوئی قبر دے پکھا تے بوا تے باری نہیں، وچ کوئی جناب باڈی گارڈ کوئی نہیں، وچ اوتے اندر کوئی کچن نواز چیز نہیں کہ کھانا کھا لوے، ہن قبر دے حوالے کر کے جڑے ایک چٹکی مٹی دے تیرے تے سٹنا تے تیرے لگ دے اپنی جان تے کھیلن واسطے تیار ہو جاندے سن، اج آپ مٹھا بھر کے قبر تے سٹ کے آدن آؤ یارو ثواب کنو، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، لے بابا سلام ہوئی، جتوں دا خمیر سی اتھے لٹائی چلے،
ہن سارے واپس آ گئے، باڈی گارڈ واپس آ گئے، گن مین واپس آ گئے، مال و دولت والے واپس آ گئے، پچھوں جداد دیاں ونڈیاں پونیاں شروع ہو گئیاں۔ آ گئے فرشتے قبر، چل بھائی چودھری اٹھ، من ربوں کا، ہن دس تیرا رب کون؟ ہائے ہائے، دنیا تے بڑا عقل خان بندہ سی، میرا مال، میری کوٹھی، میرا بنگلہ، میری کار، میری وزارت، ہن دس تیرا رب کون؟ جے تے رب دی مننی ہوئے گی تے آکھے گا ربی اللہ، ہولی بول دو یار، ساڈا رب کون؟ وہ تیاری کر لو، ہو سکتا ہے قبر الفاظ یاد آ جان، ساڈا رب کون، رب کون؟ سوال شروع ہو گئے۔ جے تے دنیا تے اللہ اور اس دے رسول دا آکھا من کے گزاری ہوئے گی زندگی، پھر تے کام تے جے پوری دنیا زندگی اللہ اور اس دے رسول دی نافرمانی سے گزاری ہے، پھر تیار ہو جانا، قبر دے اندر آگ جلا دیتی جاندی ہے، بچھو تے سپ مسلط ہو جاندے نے۔ اے دوستا، نماز والی دولت کٹھی کر لے، قبر وچ کم آوے گی، زکات والی دولت کٹھی کر لے، قبر وچ کم آوے گی، تلاوت والی دولت کٹھی کر لے، قبر وچ کم آوے گی، جہاد والی دولت کٹھی کر لے، قبر وچ کم آوے گی، ماں تے باپ دی خدمت والی دولت کٹھی کر لے، قبر وچ کم آوے گی، یتیماں تے مسکیناں تے غریباں دی خدمت کر لے، قبر وچ کم آوے گی، غیبت تو بچ، چوری تو بچ، حسد تو بچ، گلے تو بچ، چغلی تو بچ، قبر تے آخرت بنا لے سجنا، ورنہ جس بندے دی قبر ٹھیک ہو گئی، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہوں آقا نے جنت دیاں بشارتاں سنائیاں نے، جدو آپ قبر تو گزردے سن تے دارو قطار رونا شروع کر دیندے سن، کسی پوچھیا عثمان تینوں تے حضور نے کئی مرتبہ جنت دی بشارت دیتی ہے، فرمایا قبر آخرت دی منزل دی پہلی سیڑھی ہے، جڑا اتھوں پاس ہو گیا اگے بھی پاس ہو جائے گا، جڑا ایتے فیل ہو گیا اگے بھی۔ میری دعا ہے کہ اللہ پاک ساڑی قبر آخرت ٹھیک بنائے، اللہ پاک سانو اپنے محبوب دیاں سنتاں تے چلن دی توفیق نصیب فرمائے۔